بھارت دے ٹی وی چینلز دے اتے اج کل اک ای بحث چلدی پئی اے۔ پاکستان دی 27ویں آئینی ترمیم، اوہی پرانی عادت، اوہی پرانا بیانیہ کہ پاکستان کمزور ہو گیا اے۔ ایہہ ہیش ٹیگ گوبر آریا ورگے تے بہت سارے جیہڑے 2 ٹکے دے تجزیہ کار نیں، اوہ اک واری فیر اپنے روایتی گھمنڈ تے اوہی زبان نال کہندے نیں کہ پاکستان اپنی فوج نوں مزید طاقت دیندا پیا، کیونکہ اوہنوں بھارت توں بہت خوف اے۔ لیکن سچی پچھو تے ایہہ جملہ خود بھارتی اسٹیبلشمنٹ دے اندر دے خوف نوں ظاہر کردا اے۔ ایہدا مقصد اے کہ عدالتی نظام نوں مزید بہتر کیتا جاوے، نہ کہ کسے بیرون ملک دے خلاف طاقت نوں ودھاؤنا ایہہ مقصد اے۔ بھارتی میڈیا چونکہ ہمیشہ پاکستان نوں اپنا خطرہ سمجھدا اے، اوہدا ہی گیت گائی جاندا اے کہ ہائے، پاکستان دے وچ آہ ترمیم ہو گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اچھا، اس پلیٹ فارم توں اسی ہر طرح جیہڑی انفارمیشن اے اوہ تہاڈے تک پہنچائی دی اے اور تسی بہت پیار دیندے او، اس چینل نوں لائک we کردے او اور شیئر we کردے او، لیکن اج کل تسی میرے ولاگز سندے نہیں پئے اور میرے ولاگ دے وچوں تہانوں کوئی نہ کوئی سکھن نوں چیز لازمی لبھدی اے۔ اس ولاگ نوں پورا سنیو ذرا۔ اج گل بات کرنی اے اس مدے دے اتے۔ بھارت دے ٹی وی چینلز دے اتے اج کل اک ای بحث چلدی پئی اے۔ پاکستان دی 27ویں آئینی ترمیم، اوہی پرانی عادت، اوہی پرانا بیانیہ کہ پاکستان کمزور ہو گیا اے، فوج تے سیاست دے وچ تضاد ودھدا پیا اے، آئین بدلن دی کوشش کیتی جا رہی اے۔ ایہہ ہیش ٹیگ گوبر آریا ورگے تے بہت سارے جیہڑے 2 ٹکے دے تجزیہ کار نیں، اوہ اک واری فیر اپنے روایتی گھمنڈ تے اوہی زبان نال کہندے نیں کہ پاکستان اپنی فوج نوں مزید طاقت دیندا پیا، کیونکہ اوہنوں بھارت توں بہت خوف اے۔ لیکن سچی پچھو تے ایہہ جملہ خود بھارتی اسٹیبلشمنٹ دے اندر دے خوف نوں ظاہر کردا اے۔ پاکستان دی 27ویں آئینی ترمیم بھارت واسطے کوئی خطرہ نہیں ہیگا، ٹھنڈ رکھو، بلکہ اپنے آئینی نظام نوں مزید بہتر کرن دی کوشش اے۔ اور ایہہ کوئی وکھرا عمل نہیں اے، ایہہ اوہی عمل اے جیہڑا ہر جمہوری ملک جیہڑا نا اوہ وقت دے نال نال کردا اے۔ تسی امریکہ نوں دیکھو، امریکہ نے اپنے آئین دے وچ 27 ترامیم کیتیاں۔ بھارت نے خود جیہڑا اے اوہ 100 توں زیادہ ترامیم کیتیاں نیں۔ تے فیر پاکستان اگر 27ویں ترمیم کردا پیا اے تے بھارتی میڈیا نوں اینی تکلیف کاہدوں ہوندی پئی اے؟ ایہناں کولے ہور مسئلے گھٹ نیں؟ اوہناں دے اتے گل کر لین کہ اسی ترمیم تے گل کرنی اے۔ وجہ صاف اے جناب، بھارت نوں پاکستان دا مستحکم ہونا راس نہیں آندا۔ اچھا، ایہہ جیہڑے تجزیہ کار بنے بیٹھے آ ٹی وی دے اتے، اوہناں نوں شاید ایہہ چیز معلوم نہیں ہیگی کہ پاکستان دی ایہہ ترمیم جیہڑی اے اوہ داخلی نوعیت دی اے۔ ایہدا مقصد کوئی ہور نہیں ہیگا، بلکہ ایہدا مقصد صاف صاف اے۔ ایہدا مقصد اے کہ عدالتی نظام نوں مزید بہتر کیتا جاوے، نہ کہ کسے بیرون ملک دے خلاف طاقت نوں ودھاؤنا ایہہ مقصد اے۔ لیکن فیر اوہی گل یار کہ بھارتی میڈیا چونکہ ہمیشہ پاکستان نوں اپنا خطرہ سمجھدا اے، اوہدا ہی گیت گائی جاندا اے کہ ہائے، پاکستان دے وچ آہ ترمیم ہو گئی۔ یعنی اپنی عوام نوں، اپنی جنتا نوں کجھ ہور ہی پیش کرنا اے، یعنی ورغلانا اے پاکستان دے خلاف۔ ایہہ ترمیم پاکستان دی اپنی داخلی چیزاں نوں بہتر کرن واسطے اے، عدالتی نظام نوں بہتر کرن واسطے اے، لیکن اودھر بھارتی چینلز اپنی عوام نوں ایہہ پیش کر رہے نیں کہ خورے پتہ نہیں کی ہو گیا 27ویں ترمیم دے وچ اور پاکستان جیہڑا نا اوہ حملہ کرن لگا انڈیا دے اتے۔ ترمیم دے وچ ایہہ چیز ہو گئی اے بئی اسی ہر مہینے بعد اودھرلے پاسے کوئی گولا سٹنا اے۔ اس ترمیم نوں بھارت نے اپنا اک سیکیورٹی ایشو بنا لیا۔ بھارت وچ بیٹھے تجزیہ کار اگر آئین دی گل کردے اے تے اوہناں نوں سب توں پہلے ریاست منی پور، کشمیر، آسام تے پنجاب دے وچ آئینی حقوق دیاں جیہڑیاں پامالیاں نیں نا، اوہ دیکھنیاں چاہیدیاں۔ کی اوتھے انسانی حقوق تے آئین دی بالادستی قائم اے؟ دسو، کی اوتھے the media آزاد اے؟ کی اوہ شہری اپنے شہریاں نوں آئینی تحفظ دیندے؟ شہریاں نوں حاصل اے اوہ آئینی تحفظ؟ تے جدوں اپنے وچ اینا کجھ ہووے نا، ایہہ خبراں روز آن، تاں فیر دوجیاں نوں آئین سکھاؤن دا جیہڑا حق اے نا، اوہ اپنے آپ ختم ہو جاندا اے۔ پاکستان دی آئینی ترمیم اک اندرونی بحث اے، ایہہ ساڈا اپنا ذاتی معاملہ اے اور ایہہ اک جمہوری عمل اے۔ ایتھے اختلاف رائے وی اے، ایتھے تنقید وی اے، ایتھے جمہوریت دی اصل روح اے۔ اور بس ایہی فرق اے بھارت دا تے پاکستان دے وچ کہ اوتھے اختلاف رائے کرن والے نوں غدار کہیا جاندا اے، کہ بھارت دے وچ کوئی بندہ گل کر لوے نا، کوئی اختلاف رائے دے دیوے تے غدار ہو گیا۔ لیکن ایتھے اختلاف رائے پارلیمنٹ دے وچ بہہ کے کیتی جاندی اے۔ اور بھارت نوں ایہہ چیز سمجھنی ہوئے گی کہ پاکستان دا آئینی ارتقا تے اوہدی سیاسی جیہڑی بلوغت ہے، ایہہ اوہدی نشاندہی ہے، ایہہ اوہدی ہی نشانی ہے، کمزوری نہیں ہیگی۔ فوج، عدلیہ تے پارلیمان جیہڑے نیں، اوہ بہہ کے حدود واضح کرن دی کوشش کردے نیں۔ اور ایہہ اوہی چیز ہے جیہڑی بھارت دے سیاسی نظام دے وچ تاں بالکل ہی نہیں ہیگی، موجود ہی نہیں ہے۔ جتھے فوج دی جگہ پولیس تے ایجنسیاں سیاسی مخالفین دے پچھے لگائی جاندیاں نیں، جتھے مذہب تے سیاست نوں جوڑ کے آئینی نظام نوں کمزور کیتا جاندا ہے، جتھے مسلماناں تے عیسائیاں تے سکھاں دے حقوق دی پامالی کیتی جاندی ہے، اوہدی مثال کتے نہیں ملدی۔ پاکستان نے ہمیشہ اپنے آئین نوں زندہ رکھن واسطے بہت ساریاں قربانیاں وی دتیاں نیں۔ آمریت دے خلاف تحریکاں چلیاں نیں۔ عدلیہ دی بحالی واسطے عوام سڑکاں دے اتے وی نکلی ہے۔ بیشتر مثالاں نیں اس چیز دیاں۔ اور اج وی اگر آئین دے وچ ایہہ تبدیلی ہوندی پئی ہے تے اوہ بحث، ووٹ تے عوامی نمائندگی دے ذریعے ہی ہو رہی ہے۔ اور ایہی جمہوریت ہے، ایہی اوہ سبق ہے جیہڑا بھارت نوں پاکستان کولوں سکھنا چاہیدا ہے، نہ کہ تنقید کرنی چاہیدی ہے۔ سو ایہہ جیہڑے سو کالڈ جیہڑے نیں نا اوہ تجزیہ کار نیں، جیہڑے بھارت دے ٹی وی چینلز تے بیٹھے نیں، اوہناں واسطے میں ایہہ گل واضح کر دیواں ایتھے اس ولاگ دے وچ خاص چیز کہ پاکستان نوں لیکچر دین توں پہلے نا ذرا اپنا آئین پڑھو اور اپنے آئین دی جیہڑی شق ہے نا 370، اوہ وی پڑھ لو، جیہڑی اک دستخط دے نال کشمیر دے حقوق نوں ختم کر گئی۔ تے اپنے میڈیا دی پالیسی ویکھ لو، جتھے سچ بولن والا صحافی، کی بولدے ایہناں دے غداراں نوں، اوہ دریش دروہی کر دیندے آ اوہنوں، ہیں۔ حد ہو گئی یار۔ مطلب کہ ایہدیاں پالیسیاں صرف اور صرف پاکستان دے آلے دوالے ہی گھمدیاں رہندیاں نیں۔ تے شاید ایہہ فیر مسئلہ، ایہدا مطلب ایہہ ہی ہے کہ مسئلہ صرف پاکستان نہیں ہے، ایہدا اپنا ذاتی کوئی خوف ہے پاکستان توں۔ پاکستان اپنی آئینی شناخت واسطے نویں باب وچ داخل ہو رہیا ہے۔ ایہہ بحث، ایہہ اختلاف، ایہہ شور، ایہہ سب جیہڑا نا اک زندہ قوم دی علامت ہے۔ ساڈے کولوں وی غلطیاں ہوندیاں، اسی مندے ہاں اس چیز نوں، غلطیاں کیہدے کولوں نہیں ہوندیاں، لیکن اسی اوہناں غلطیاں نوں چھپاندے نہیں ہیگے، بلکہ اوہدے تے بحث کردے ہاں، اوہدے توں سکھدے ہاں۔ ایہی فرق ہوندا ہے اک جمہوریت دے وچ اور اک پروپیگنڈا ریاست دے وچ۔ بہرحال، ولاگ میرا لمبا نہ ہو جاوے، میں آخر وچ بھارت دے تجزیہ کاراں نوں اک ہور پیغام دینا چاہنی ہاں کہ پاکستان نوں نہ ویکھو بطور دشمن، بلکہ ایہدے کولوں سکھو دفاع کداں کریدا ہے تے اپنے ملک دے وچ عوام نوں سہولتاں کداں پہنچائی دیاں نیں۔ اور اگر ایہہ دشمنداری کڈھ کے اگر اپنے ملک دے بارے سوچو گے نا، تے بھارتی عوام وی جیہڑی نا اوہ خوشحال ہو سکے گی۔ ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔